بچی کلمہ پڑھ کے مسلمان ہوئی. سیرت دیا کتاباں چاہتا ہے اللہ اکبر کبیرہ بیان کرنا بھی دل ہلدا ہے. انہوں نے کیا اس بچی نو چیرو پھاڑو چیر پھاڑ کے بچی نو او دے گوشت دے لوٹ چھڑے میرے رسول وال سٹ دیتے. جدو میرے رسول وال سٹے تے میرے نبی کریم علیہ السلام نے اپنی چادر زمین تے بچھا کے فرمایا گوشت دے ٹکڑے کٹھے کرو. جدو اکٹھے کیتے گئے حضور نے فرمایا جنازہ میں پڑھاواں گا. او بی بی کیڑی چنگی آئی جدا جنازہ میرے رسول نے پڑھایا. دیکھو نا صاحبزادگان بیٹھے نگر کو بندہ فوت ہونا کوئی آخ دیں جی صاحبزادہ صاحب آج تساں پڑھانا جنازہ. وہ بندہ بڑا خوش ہوئے گا یار میاں اکرام صاحب دیال اولاد چو بندہ آیا جنازہ او پڑھا گیا. جدہ پیر آوے جنازہ پڑھاوے مرید دے پیر نہیں لگدے زمین تے تو یار وہ امتی کیڑا خوش نصیب ہے جدہ جنازہ اللہ دا رسول پڑھا رہا. میرے رسول نے جنازہ پڑھایا لیکن قربان جاواں اس رسول دی عظمت. اللہ اکبر کبیرہ. او بچی آدھی ہے برادری والے جو دل کردہ کر لو جنہ دکھاں وچ میرا دل پر راضی میں سکھ انہاں تو وار ہے دکھ قبول محمد بخشا آج راضی رہن پیار مارو مارو تے میں مار مکاؤ تے میں عذر پیش نہ لیا. یہ سجن او دکھ وچ راضی تے میں سکھ نو چلے رسول تشریف فرمانا جنازہ تو فارغ ہوئے. ایک اور حبشی دی لاش سامنے میرے رسول دے آئی نہ جزا. حضور نے فرمایا ہے کوئی ایسا بندہ جڑا ایدی میت نو کجے چادر دے وے. صداقت دے شہنشاہ ابو بکر صدیق نے چادر باہر سٹ دیتی. اے لے سونے ایدہ جسم کجو جسم کج دیتا گیا. حضور فرمایا میں ایدہ جنازہ نہیں پڑھنا. کیوں کہ ایدے نا ایمان دی آجے پاک نہیں ہویا. پتہ نہیں اس کلمہ بھی پڑھیا کہ نہیں. تو جبریل آ گیا. جبریل آئے سونیا مبارکی اس بھی کلمہ پڑھیا تیرا. میرے رسول نے فرمایا خبر آ گئی ہے میرے صحابہ جنازہ بھی پڑھیں گے. جنازہ بھی ہویا. ایک اور حبشی آیا اونٹ دی پنڈلی دی ہڈی لے آکے نا میرے رسول دی پیشانی مبارک تے ماری نا تے خون چل پیا. جدو خون چلا نا تے صحابہ چادروں دے نال خون پہ صاف کرن. اللہ اکبر کبیرہ. صحابہ کہندے نے سونیا خون تے ہاتھ اٹھا چھڑ. اللہ اللہ نبی پاک دا حوصلہ اللہ اللہ نبی پاک دا حوصلہ گالیاں سن کے جیڑا مسکراندا رہیا. گالیاں سن کے مسکراندا رہیا. ویری علیوی چادراں وچھوندا رہیا. جڑا ویری علیوی چادراں وچھوندا رہیا. میرے رسول سامنے تشریف فرمانے دروازہ نہیں کھلا. طائف کا دروازہ گیٹ نہیں کھلا. انہاں کہا یار بندہ لالچی ہے انہوں کو روپیے لاؤ شاید ساڑھا دروازہ اسی کھولیے تے کاروبار تے نظام تے اگے پچھے. حضور فرمایا مینوں دولت دی کوئی ضرورت نہیں. پانی باندے حضور نے چٹان تے ہاتھ رکھے نا تے چٹان نو کیا اللہ دا بندہ پیاسا ہے پانی دے چھڑ. بس میرے رسول دی زبان تو نکلن دی دیر سی تے پانی دی نہر جاری ہو گئی. اے پنجہ ہے
علماء لکھ دے نے اے او انگلاں نے میرے رسول دیاں 5 انگلاں وچوں کسی غزوے دے موقع تے 5 نہراں جاری ہوئی. وہ جنا ہے جڑا ہتھاں وچوں نہراں جاری وہ ہی کوئی فاطمہ دا بابا ہے, ہی کوئی حسنین دا نانا ہے, ہی کوئی سدرہ دا راہی ہے, رب ذوالجلال دا ماہی ہے کہ جنہیں اپنے پنجاں ہتھاں اپنی 5 انگلاں چوں نہراں جاری فرما دیتی ہیں. اللہ اکبر کبیرہ. میرے نبی کریم تھوڑے جے پریشان ہوئے, میں تبلیغ واسطے آیا سا, اے بندے چنگے نے, لڑائی کی بھی اتر آئے نے, دروازے بھی بند نے. میرے رسول نے اللہ دی بارگاہ ہاتھ اٹھا کے دعا مانگی. جدوں میرے نبی کریم علیہ السلام نے ہاتھ اٹھا کے دعا مانگی, ہن ادھروں نماز دا ویلا آیا, نماز دا ٹائم آیا. جدوں نماز دا ٹائم آیا میرے رسول جماعت واسطے اگے آئے. جس وقت اگے آئے تے صحابہ پیچھے جناب والا صفا بنا کے کھڑے نے. جدوں سلام پھیریا تے ویکھ دے کی نے وہی دشمن سجن بن کے صفا وچ موجود نے. ہن جناب والا صفا وچ موجود نے. میرے نبی کریم پھر واپسی دا سفر شروع فرمایا. اللہ اکبر کبیرہ. حضرت خواجہ حسن بصری رحمت اللہ تعالی علیہ نام سنیا ہوئے گا. اے او خواجہ حسن ہے کہ جدے سر تے عزت دی پگڑی فاطمہ دے بابے نے بدھی ہے. اے او خواجہ حسن بصری ہے کہ جناب جڑے فرماندے کہ میرے کول ایک چھٹاکی نہیں, ایک پائیا نہیں, ایک کلو نہیں, ایک من نہیں. فرماندے میرے کول اود پہاڑ جتنا سونا ہوئے سارے دا سارا میں رسول دے میلاد تے خرچ کر دیا. اود پہاڑ. بخاری شریف دی حدیث ہے, میرے رسول آئے عصر دی نماز پڑھا کے صحابہ دی جماعت لے کے او تے قدم مبارک رکھیا تو اود نے ہلنا شروع کر دیتا. اود ہلدا پیا. میرے رسول نے فرمایا اثبت یا احد فما علیک الا نبی و صدیق و شہیدان. خیال کر ایک نبی, ایک صدیق, 2 شہید کھلوتے. کتنے؟ ایک دی شہادت دی خبر 20 سال پہلے, ایک دی شہادت دی خبر 26 سال پہلے. میرا رسول دے رہے ہیں. یہی تو میرے رسول دا علم غیب ہے. ہن تے لوگ آدھیں دیوار دے پیچھے دا حضور نو پتہ نہیں, لیکن قربان جاواں اس رسول دی عظمت. اللہ اکبر کبیرہ. تے پہاڑ کی یاد ہے, یا اللہ ذرا میں نے بھی دے نا زبان تیرے نبی نال, میں بھی گل چھیڑا ہوں. اللہ نے جناب بولنا نصیب کیتا نا تے بول کے آدھا ہے سونے ہاں میں تے اپنی قسمت تے ناز پیا کرنا ہے, اپنے مقدرہ تے فخر پیا کرنا ہے کہ رحمت بھرا جسم میرے نال لگا ہے. کہ سونیا میں سن رکھیا ہے جس دے نال میرے رسول دا جسم مس ہو جائے اس کے آگ اثر. علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماندے جس شے نال میرے نبی دا جسم مس ہو گیا اس تے آگ اثر نہیں کرے گی. جدے دل وچ میرے نبی دی محبت ہوئے گی اس تے جہنم دی آگ بھی. ہولی بولنا.